ماہ رمضان آیا آیا ماہ رمضان آیا آیا ماہ رمضان آیا آیا ماہ رمضان اس مہینے نازل ہویا اس مہینے نازل ہویا رب دا پاک قرآن آیا آیا ماہ رمضان آیا آیا ماہ رمضان آیا آیا ماہ رمضان آیا آیا ماہ رمضان رکھو روزے پڑھو نمازاں رب دی رحمت مارے بازاں رب دی رحمت مارے بازاں رکھو روزے پڑھو نمازاں رب دی رحمت مارے بازاں رب دی رحمت مارے بازاں نال مقدراں دے آوندا اے نال مقدراں دے آوندا اے چند دن دا مہمان آیا آیا ماہ رمضان آیا آیا ماہ رمضان آیا آیا ماہ رمضان آیا آیا ماہ رمضان دوزخ نو اج وج گئے تالے کھل گئے بوہے جنتاں والے کھل گئے بوہے جنتاں والے دوزخ نو اج وج گئے تالے کھل گئے بوہے جنتاں والے کھل گئے بوہے جنتاں والے تاہیں مار کے روندا یارو تاہیں مار کے روندا یارو اج ویکھو شیطان آیا آیا ماہ رمضان آیا آیا ماہ رمضان آیا آیا ماہ رمضان آیا آیا ماہ رمضان آس اتے بدکارو سن لو درد مندو گناہگارو سن لو درد مندو گناہگارو سن لو آس اتے بدکارو سن لو درد مندو گناہگارو سن لو درد مندو گناہگارو سن لو پر لو چولیاں رحمتاں ونڈدا پر لو چولیاں رحمتاں ونڈدا خود رب رحمان آیا آیا ماہ رمضان آیا آیا ماہ رمضان آیا آیا ماہ رمضان آیا آیا ماہ رمضان خوشیاں والیاں راتاں آیاں نور دیاں برساتاں لایا نور دیاں برساتاں لایا خوشیاں والیاں راتاں آیاں نور دیاں برساتاں لایا نور دیاں برساتاں لایا اس مہینے دی عظمتوں اس مہینے دی عظمتوں مار دیاں جند جان آیا آیا ماہ رمضان آیا آیا ماہ رمضان آیا آیا ماہ رمضان آیا آیا ماہ رمضان اس مہینے